حضرت مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کعبۃ اللہ دا طواف پہ کر دے نہیں تے مگر ایک جنا طواف کر رہی ہے، آواز دے کے کی آندا ہے کوئی میری مدد کرنے والا ہے، کوئی میری مدد کرنے والا ہے، کوئی میری مدد کرنے والا ہے، کوئی میری مدد کرنے والا۔ جناب علی پاک روک کے فرمایا او مسلماناں طواف کعبہ کر رہے ہیں تے تو ایتھے بھی مدد دی آواز دے رہے ہیں، کیڑی ایڈی ضرورت پہ گئی ہے؟ آندا بڑا مجبور ہاں، بیوی دا حق مہر بھی دینا ہے، وعدہ کیتا سی اودے نال اجے تک دے نہیں سکیا، او طلب کر رہی ہے تے مینوں بڑا ضروری چاہیے بیوی دا حق مہر دینا ہے، ایک 100 دینار اونوں دینا ہے تے 100 دینار قرضہ دینا ہے، وہ بھی ادا کرنا ہے تے 100 دینار اور چاہیے گھر وچ راشن پاواں تے میرے گھر بھی خوشحالی آئے، بڑا غریب ہاں۔ تے ویسے تسی ہے کون ہو؟ تسی مینوں پوچھن دے ہو ہے کون ہو؟ تے جناب حضرت مولا مرتضی نے فرمایا مینوں نہیں جاندا، آندا نہیں میں نہیں جاندا، فرمایا میرا نام علی ہے۔ کی نام ہے؟ سارے بولو کی نام ہے؟ نہیں اے نام لینا ہوئے ہاتھ تے سینہ چوڑا مولا، ازے بھی سارے منڈے نہیں بولے، سارے جوان نہیں بولے۔ علی دا نا اچھی ہوئی لوے گا جدی اندر بھی علی باہر بھی علی، جدے ایمان وچ سمایا ہی پاک علی ہے۔ کائنات علیو علی دا نا عقیدت محبت نہ لینا ہے کون مولا؟ میں پتا کیوں تواڈے کولے نعرہ پہلوانا اس نعرے نال زباناں پاک ہو جاندیاں نے، اچھی بول کے آکھو جناب مولا، اچھی اچھی کہنا مولا، ہاتھ بھی اچھا کر لو، بازو لہرا لو، نوجوان کہہ لو وہ مولا مولا۔ ایہو نعرہ ہے جڑا 1,24,000 کمو پیش میرے نبی دے صحابہ نے او بھی سارے علی نال پیار کر کے آمنے نے یا علی تسی کائنات دے بھی مولا تے تسی ایک ایک صحابی دے بھی مولا۔ تے جدو میں لفظ مولا پڑھا ادو تسا بابا سے بلند علی پڑھنا تے سن لو میرے کریم نبی نے فرمایا جدو لوکاں دا ایمان چیک کرنا ہوئے، جدو تسا ویکھنا ہوئے مومن دی پہچان منافق دی پہچان تے پاک علی دا ذکر کرو، چہرہ کھل جائے ترو تازہ ہو جائے، سمجھ لو ایمان دی کشش تے حرارت دے اندر موجود ہے۔ جناب علی دا نام اونچا لینا حضرات عقیدت اظہار کرنا، دوسری نشانی ایمان چیک کرن دی، ایمان دی حرارت تے کشش ویکھن دی دوسری نشانی ہے او لوکاں ایک پاک علی دا ذکر کرو، ایک مسلمانہ دی اما عائشہ صدیقہ دا ذکر کرو، جتھے عائشہ صدیقہ پاک ام المومنین دے ذکر نہ چہرے تے مسکراہٹ آ جائے، سمجھ جاؤ بندہ مومن ہے۔ پاک علی دے ذکر نہ چہرے تے مسکراہٹ آ جائے، سمجھ جا مومن۔ تے میں اس وقت نعرہ کی دلوانا جناب مولا جناب مولا، انج نہیں جویں جویں میں مولا کہی جاواں تساں جناب علی دا نام اونچا لئی جانا، جڑے نوجوان دا بازو تھلے رہے نال دا ساتھی او دا ہمسایا او دا بازو بلند کر کے علی دا نعرہ مروائے، اے کوئی عام جنا نہیں، اے او علی ہے جڑا ارادہ کر کے آیا ہے دنیا تے چلنا، اکھاں اودوں کھولا گا جدو یار دا جلوہ سامنے آ جائے گا۔ ارادہ کر کے آئے نے، اکھاں کھولنیاں ادوں نے جدو محسوس ہو جائے گا کہ سرکار دا چہرہ سامنے آ گیا ہے۔ اے جڑا ارادہ کر کے آیا او دا نام مولا۔ تواڈے ہاتھ نوجوان جڑے بیٹھے ہو تواڈے بھی ہاتھ مینوں نظر آن،
تو میں تھوڑے واسطے بھی دعا کراں گا جڑا ارادہ کر کے آیا ہے اکھاں کھولاں تے پہلی نظر مصطفیٰ کریم تے پوے او دا نام مولا اے لوکاں جنوں پاک نبی نے آپ اپنی گود وچ پروان چڑھایا او دا نام مولا حضرات گرامی جنوں نبی کریم نے لقمے چبا چبا کے آپ کھلائے نے او دا نام مولا علی ہے او سنو ذرا جنوں نبی نے اپنے نال چلایا او دا نام مولا علی ہے جن نے مکہ المکرمہ دے اندر سب تو پہلا وچ کافراں دے کھلو کے رب دی توحید تے نبی دا نعرہ ماریا رسالت دا اقرار کیتا او دا نام مولا علی ہے جن نے مکے تے کافراں نو آکھی ہے میں اعلان کرنا محمد اللہ دا آخری نبی ہے جن نے سب تو پہلا اے اقرار کیتا ہے او دا نام مولا علی ہے اوے لوکاں ذرا سن لو جن نے نبی دی پہرے داری کیتی ہے او دا نام مولا علی ہے جن نے رسول دے پیچھے جناب خدیجہ الکبریٰ دے نال با جماعت نماز پڑھی ہے او دا نام مولا علی ہے جنہوں نبی نے اپنا بستر عطا کیتا ہے او دا نام مولا علی ہے جڑا رسول دی چادر لے کے بستر تے لیٹ آئے او دا نام مولا علی ہے جنہوں نبی نے اپنا امین ٹھہرایا ہے او دا نام مولا علی ہے او جڑا کافراں دے ہوندیاں وی نہیں ڈریا او دا نام مولا علی ہے جن نے بدر دے مقام وچ بدر دے مقام تے دو کافر ذبح کر کے اسلام دا نعرہ ماریا او دا نام مولا علی ہے اوے لوکو سنو جن نے مرغب نو چیریا ہے او دا نام مولا علی ہے اوے لوکو جن نے خیبر نو ایک ہاتھ نال اکھاڑ کے پھینکیا ہے او دا نام مولا علی ہے اوے کائنات والیو جنوں پاک رسول نے کعبے دے اندر کندیاں تے چک کے آپ اچا کیتا ہے او دا نام مولا علی ہے جدی اکھ تے نبی نے لباب لگایا ہے او دا نام مولا علی ہے جن پاک رسول نے اپنی چوتھی صاحبزادی افضل ترین صاحبزادی وچ نکاح دے دیتی ہے او دا نام بولو مولا یوں بیان کرتے ہیں سنی یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت ہیں ساڑھے نالوں ود کے پاک علی دا ذکر کنے کر رہے ہیں اہل سنت دی حضرت مولا علی دے اصلی غلام نے تے حقیقی ذکر کرنے والے بھی اہل سنت و جماعت ہیں باوضو ہو کے پاکاں دا ذکر ہیں تے کثرت نہ سنیاں دی عوام بھی جلسہ سنن آوے تے باوضو ہو کے ہیں